شکریہ ادا کیتا کرو سین فضا دا مسلم تے کھلو کے بی بی پاک نے فراغ تحسین پیش کیتا کرو قیامت تک اسی سید مقروض اور بی بی پاک نے اس واسطے کہ ساڑیاں نال انج رولی گئی جی میں سکیاں روندیاں کہ ساڑیاں نال بازارت گئی دربارہ حبشہ نو کے سیداتیاں نال وفا کی کروڑ در کروڑ سلام فضا تیری عظمت دے 9 گھنٹے دی پیشی تروائی والے کھلوتیاں سیداتیاں بھی 9 گھنٹے میں کھلوتی فضا بھی 9 گھنٹے اگر ماتمی میں اجازت دے تو میں آکھاں یہ 9 گھنٹے فضا دی منزل بڑھ گئی ہے کہ وہ 9 گھنٹے رسول دیاں دیاں دنوں آقا دی